پڑھی ہے، میں کوئی دوستوں کو میں پڑھا کے لایا، وہ بھی کلام پاک جو کلام پاک اس محفل پاک دے اندر پڑھ کے ملک کی گئی ہے، یا اللہ اس کا بھی ثواب ماں حاضر تمام دا ثواب یا اللہ اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرما، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر پیش کر دیا اللہ قبول فرما، نبی پاک صلی اللہ علیہ وسلم تو فعل کر دیا اللہ تمام انبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر پیش کر دیا قبول فرما، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم تمام صحابہ کرام دے روح صالح صاحب کر دیا قبول فرما، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین کریمین ازواج مطہرہ دے روح صالح صاحب کر دیا قبول فرما، معائشہ صدیقہ خدیجہ الکبریٰ رضی اللہ عنہ، سیدۃ النساء فاطمہ الزہرا رضی اللہ عنہا دی بارگاہ دے اندر پیش کر دیا اللہ قبول فرما، سیدنا امام حسن و حسین شہداء کربلا جن شہید ہوئے تمام دے روح صالح صاحب کر دیا قبول فرما، سیدنا محبوب سبحانی قطب ربانی شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ دے روح صالح صاحب کر دیا قبول فرما، یا اللہ تمام سلاسل دے بزرگان دین جو آج تو پہلے دنیا فانی سے چلے گئے سب دے روح صالح صاحب کر دیا قبول فرما کے یا اللہ اس محفل پاک دے اندر جتنے بزرگ دوست عزیز میرے سمیت حاضر ساڈے سب دے آبا و اجداد بزرگ جو آج تو پہلے بحالت کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے دنیا فانی چل گئے سب دے روح صالح صاحب کر دیا قبول فرما کے یا اللہ انہوں دی بخشش برابر درجات بلند فرما، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب فرما، اللہ خصوص بالخصوص اس سارے کلام پاک دا ثواب ما حاضر توان دا ثواب نبی پاک صلی اللہ علیہ وسلم تو فعل کر کے محترم قاری علی بہادر صاحب رحمت اللہ علیہ اور ساری ہمشیرہ مرحومہ دے روح صالح صاحب کر دیا اللہ قبول فرما، اللہ اس پاک کلام دے صدقے انہوں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، جنت کا اعلیٰ مقام عطا فرمائے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شفاعت نصیب فرمائے، یا اللہ انہوں دی قبراں تا اپنی رحم دا نزول فرمائے، یا اللہ دنیا تا رہ کے کسا قسم دی کوئی زندگی دے اندر انہوں دے کلو کوتائی ہے اپنی اس پاک کلام دا صدقہ اس محفل پاک دا صدقہ یا اللہ انہوں معافی عطا فرمائے، قبرانو حد نگاہ تا کو خوشادہ فرمائے، یا اللہ جس قبرستان دے اندر مدفون ہو یا اللہ اس قبرستان دے اندر جتنے مسلمان مدفون ہو یا اللہ انہوں سب دن روح صالح صاحب کر دیا قبول فرمائے، یا اللہ انہوں جنت العالی مقام عطا فرمائے، قاری صاحب دے خاندان دے بھی تو نانکیو دادکیو چھوٹے بڑے قریبی بعیدی رشتہ دار آج تو پہلے جتنے بھی دنیا فانی چلے گئے سب دے روح صالح صاحب کر دیا قبول فرمائے، یا اللہ سب نے جنت العالی مقام عطا فرمائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم شفاعت نصیب فرمائے، یا اللہ آدم علیہ السلام تو لگ کے آج تک کلمہ پڑھنا لا الہ الا اللہ محمد رسول اللہ جتنے بھی دنیا فانی چلے گئے سب دے روح صالح صاحب جنہ دا فاتحہ درود پڑھنا دنیا تک کون یا اللہ انہیں ضروری صالح صاحب کر دیا، تمام مسلمان مرد مسلمان عورتیں ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، یا اللہ اپنی خصوصی مہربانی فرما کر نبی پاک صلی اللہ علیہ وسلم فعل کر اس بابرکت محفل پاک دا صدقہ ساڑھے سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ سب مسلمانوں کو کام کرنے دی توفیق عطا فرما جن دے تو راضی ہے تیرا محبوب راضی ہے، اور نکامت و بچوں دی توفیق عطا فرما تیری تا تیرے محبوب دی راضی ہے، یا اللہ سب مسلمانوں 5 وقت بعد جماعت نماز پڑھنے دی توفیق عطا فرما، ہر روز کام کرنے دی توفیق عطا فرما، یا اللہ جے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحیح دسے یا اللہ انہوں نکامت و بچوں دی توفیق عطا فرما تیرے محبوب دی راضی ہے، یا اللہ تمام بیماران شفا کاملہ عطا فرما، روحانی جسمانی بیماریاں تو محفوظ فرما، تمام مسلمانوں دی دینی دنیاوی مشکلات حل فرما، ہر قسم دی پریشانی مصیبت تو محفوظ فرما کے سب مسلمانوں اپنی ایمان و حفاظت رکھی، مردی وری کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنا نصیب فرمائے، ربنا حب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما انت ولینا فی الدنیا والآخرہ توفنا مسلمین والحقنا بالصالحین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب فالله خير حافظا وهو أرحم الراحمين وصلى الله تعالى على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا رب.